بڑے وڈے جملے نے اللہ اکبر اللہ میریاں بہناں دھیان نہ سن میرے ویر بھی دھیان نہ سن جتنیاں اکھاں رو رہیاں نے ایک ایسیاں تیاں شرماں والیاں نہ باپ نو کدی تھپڑ مار دیاں نہ گال کر دیاں نہ اکھ چک دیاں نہ اچا بول دیاں باپ دے سائے تو بھی ڈر دیاں اور نلیک پترو ماپیاں تے ہاتھ چک دے جے ماں باپ اگے ڈیڑھ گٹ زبان چلاؤں دے مینوں ہون سمجھ لگی ہے ماپے دکھی ہوندے اولاداں دے بولاں نالے ماپیاں نو دنیا نہیں مار سکدی اولاداں دے بول مار دیندے نے ماپے نہیں مردے دنیا دے دکھاں نال اولاداں دے دکھ مار دیندے نے اولاداں دے بول مار دیندے نے اج کنے وچ بیٹھے نے جنہاں نو پترا انج دیاں گلاں کیتیاں ہوندیاں نے ماپے مر جاندے نے ڈی ایس پی صاحب نو پوچھنا کئی پرے چنج دے نلیک پتر ہوندے ماں باپ نو تھپڑ مار دے گالاں کر دے پرچے کرا دیندے نے ماپیاں دے دروازیاں تے آنا جانا بند کر دیندے اے لفظ بڑا وڈا ہے سنن والا جملہ ہے بڑے ایمان والے جملے کہن لگ گئے کہندی کرما والے جویں تو راضی اویں میں راضی عورت مرد دا لباس ہے مرد عورت دا لباس ہے میاں بیوی دا لباس ہے بیوی میاں دا لباس ہے ہاں ہاں ویرا سن لاؤ اج دی ہوندی کہندی ہے میں ایتھے نہیں کرنا خامد آکھنا میں اوتھے نہیں کرنا جتھے تو کہنی ہے اسی پھر وکھرا ہی کران گے اور کتے کران گے نہ تیری مننی نہ میری مننی ہے میں کئیاں کراں چ میاں بیوی دی زد وچ تیاں برباد ہوندیاں ویکھیاں نے میاں بیوی دی زد وچ بچے برباد ہوندے ویکھے نے خاندان برباد ہوندے ویکھے تیاں دے رشتیاں چ زد نہ کریا کرو پتراں دے رشتیاں چ زد نہ کریا کرو مشورہ کر لیا کرو اللہ اپنے نبیاں نو کہہ رہا ہے اپنے ساتھیاں نال مشورہ کر لو ویرا ممی تو ہی آنا ہے مشورہ کریا کرو بڑے وڈے جملے نے میاں بیوی ایک دوجے تو بغیر نہیں چل سکدے میں جملہ کواں گا پلے بننا میں لفظ بڑا ایمان والا ہے اہل جہانیاں گل سنن والی جے بیوی کہندی جویں تو راضی ہوویں میں راضی انہیں ویرا برات سد لئی وچ لڑائی کوئی نہیں میونی نکاح پڑھان بیٹھے نے جانجی بیٹھے نے بڑے بڑے رئیس بڑے بڑے بادشاہ بڑے بڑے سیندے بندے جنج چ بیٹھے وچ لڑائی کوئی نہیں اے میل بھی ہے اے برات بھی ہے لاڑا کوئی نہیں میونی بیٹھے نے کہندے نے باغ دے مالکاں لیاؤ کدے نال دھی دا نکاح پڑھانا ہے کہ باغ دے مالک دیاں اکھاں ڈل پیاں کہندے میرے باغ دے نوکر نو لے آؤ میں مالی نال اپنی دھی دا درود و سلام سب کہہ دو آمین معزز آمین حضرات یہ سٹی میرج ہال میں عزت مآب علامہ سلمان بشیر صاحب جامعہ مسجد بشیر کے زیر اہتمام یہ جمعہ موسم کی خرابی کی وجہ سے میرج ہال میں لایا میں دعا کرتا ہوں اللہ اس مسجد کو جلدی چھت دے دے ابھی چھت بھی نہیں پڑی اس کی اور اس کی جگہ کے پیسے بھی دینے انہوں نے 3 مرلے جگہ 4 اور ساتھ رلائی ہے اللہ سب دیاں جتنیاں مولا کریم نیک ارادے خواہشاں پوریاں فرما میرے سے قبل ڈی ایس پی جہانیہ صاحب ملک عبدالمجید صاحب بڑی پیاری گفتگو فرما رہے تھے ہر علاقے میں اللہ ایسا افسر بھیجے کہ جو اپنی قوم کو واعظ و نصیحت سے ڈرائے قانون سے تو ہر کوئی بندہ ڈرتا ہے واعظ و نصیحت سے ڈرائے جو اللہ اور اس کے رسول کا احکام ہے وہ سنائے اور قوم کو یہ پیغام جاتا ہے کہ ہمارے افسروں کے پاس بھی دین کا علم موجود ہے اور جتنے دوست احباب آئے اتنی گرمی حبس ہے شدت ہے گرمی دی میں دعا کرنا ہے آج اتنے گرمی کٹھے بیٹھے ہیں اللہ قیامت نو اپنے نبی دے قدماں کٹھیاں بٹھا دے ایک صحابی نبی پاک کی بارگاہ میں آ کے کہندا سونے میں بڑا پریشان ہوں فرمایا میرا چن میرے ہوندیاں تو پریشان کیوں ہے نبیاں دے سردار کول بیٹھا ہے آندا سونے مینوں ٹینشن کھائی جا رہی تسی قیامت نو اچیاں عہدیاں تے بیٹھے ہو گے تے تہاڈی سیٹ بھی اچھی ہوئے گی تے میرے جے ماڑے نو تہاڈے لاگے کنے آن دینا ہے
ہن ایمان نہ دسو کہ مصطفیٰ دا یار کنا پیارا ہوئے گا، حضور نہ پیار کنا کردا ہوئے گا کہ سونیا قیامت نو کی بنے گا میرا۔ ہن تے مینوں بھوک لگدی تے میں تانوں آن کے ویکھ لینا ہے تے میری بھوک پیاس ہی مٹ جاندی ہے۔ آپ نے مسکرا کے کہا میرا بیٹا جنہاں نہ پیار ہوئے گا اللہ قیامت نو انہاں دے نال اٹھائے گا۔ تینوں میرے نال پیار ہے، تو میرے قریب ہوئے، اس لیے میں دعا کرنا جنہیں تسی بیٹھے جے گرمی جڑ کے بیٹھے ہو، اللہ انہاں سارے نو اپنے حبیب دا قریبی بنا دے، حضور دا پڑوس نصیب فرما۔ عرض کرنا چاہ رہا جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا وَتُحَا دے چرے والیا واللیل دیاں ظلفاں والیا مازاد دے قادر والیا عالم نشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہاں دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا وما رمیت اذ رمیت ولیکن اللہ فرما دے دینے پاک والیا وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والیا قد نرا تقلبا وجهک فی السماء دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا یہ کمنی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے اہل جہانیاں دے غیور مسلمان بھائیو میرے امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والو اپنا ایمان بنا لو، ایمان بچے گا قبر بچ جائے گی، ایمان بچے گا حشر بچ جائے گا، ایمان بچے گا قیامت نو عزت بچ جائے گی۔ اگر ایمان نہیں تے قبر وچ بھی گل نہیں بننی، اگر ایمان نہیں تے حشر وچ بھی گل نہیں بننی۔ اس واسطے معاشرے والو اپنا ایمان ٹھیک کر لئیے۔ ہر طرف جناب میں دیکھ رہا ہوں ہیرا پھیری دا دور نظر آ رہا وے، جدھر ویکھ دا پیا وے بے ایمانی دا جناب علاو بازار گرم ہویا ہے، جدھر ویکھ دے آؤں عرض کرنا چاہ رہا ہے ہر مسلمان ایک دوسرے دا حق کھائی جا رہا ہے، اللہ ماشاءاللہ کوئی مسلمان نظر آندہ ہے۔ میں دساں جس نبی دا کلمہ پڑھے آئے لوگ انہوں ویکھ کے مسلمان ہو جاندے سی، انہوں ویکھ کے مسلمان ہو جاندے سی، خدا کلمہ پڑھ لیندے سی۔ تو عزیزان من آؤ درامنا محبت نہ بات کرنا چاہ رہے ہیں جدو سرکار مدینہ سرو قلب وسینہ احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والا میرے نبی نے فرمایا ایمان والا بندہ ہوئے جدے سامنے سونے ورگی بھی چیز پئی ہوئے تو انہوں ہاتھ نہ لاوے وہ دا ایمان نہ ڈولے۔ المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات، مال بھی دنیا دی زینت ہے، اولاد بھی دنیا دی زینت ہے۔ میریاں پہنا بھی دھیان نہ سن لن، میرے ویر بھی دھیان نہ سن لن، یہ دنیا کچھ نہیں جے آخرت والے اے یاد رکھیا کرو۔ اللہ زبان تے کلمہ جاری فرما دوے تے آخری وقت اللہ ایمان دی دولت دے دوے، جڑا کلمہ پڑھ دیا عمر گزریے آخری وقت لا الہ تے ساڑا روح قبض ہو جاوے۔ سنیے حضرت مبارک رحمت اللہ علیہ سندھ وچوں مہاجر ہو کے خراسان چلے گئے، اتے بہت بڑے باغ دی راکھی کی تھی، پھل لگ دے بھی ویکھے، پھل ویک دے بھی ویکھے، پھل ڈگ دے بھی ویکھے، پھل پک دے بھی ویکھے۔ ایک دن باغ دا مالک اپنے دوستاں بیلیاں نو نال لے کے آدھا مبارک آپ میرے مہمان آئے نے مٹھے مٹھے پھل لے کے آؤ، جویں جہانیاں دے دنیا پور دے ٹبا سلطان پور ویاڑی ملتان دے امب بڑے مشہور نہیں، کہندے نے میرے باغ دے مالک آئے نہیں تے باغ دے مالک نہ بیلی آئے نہیں، کہندے مبارک مٹھے مٹھے پھل لے کے آؤنا، پھل لے کے آیا پھل کھٹے نکلے، کہندے مبارک دوسرا ٹوکرا لے کے آؤ پھل کھٹے نکلے، کہندے تیسرا ٹوکرا لے کے آؤ پھل کھٹے نکلے۔ باغ دے مالک نو غصہ آ گیا، کہنا مبارک اینے سال ہو گئے نے تو میرے باغ دی راکھی کر رہے ہیں
تینوں پتہ نہیں لگا پھل کیویں دے لے کے آنے نے باغ دے مالک دے سامنے حضرت مبارک دیاں اکھاں ڈھل پئیاں داڑھی ہجوانا پرن لگ پئی کہندے نے مبارک تینوں میں کیا پھل مٹے لے کے آ تو رون لگ پیا کہندے سن میرے باغ دے مالکا میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں پھل میٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے تو جدی مرضی ریڑی تو انگور پھڑ کے کھا لینا ہے جڑی مرضی ٹرالی مگر گنا کھچ کے چوپ لینا ہے جدی مرضی ریڑی تو گنیری چوک کے چوپ لینا ہے جدی مرضی پہلی چو مولی پٹ کے کھا لینا ہے گاجر پٹ کے کھا لینا ہے جدی مرضی پری کنن دی پٹ کے چوک کے لے آنا ہے جدے مرضی ویرا کماد وچو گنا توڑ کے چوپ لینا ہے جدے مرضی فصل وچ وڑ کے اپنی مرضی دیاں مرچاں لے آنا ہے آپ بیٹھ پلیز عرض کرنا چاہ رہے ہیں احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے آئے جے ان لفظ بڑا ایمان والا ہے جتنے دوستہ باب آئے نے سن والا جملہ ہے باغ دے مالک نے کیا مبارک اینے سال ہو گئے نے تو میرے باغ دی راکھی کر رہے ہیں تینوں پتہ نہیں لگا پھل کیویں دے لے کے آنے نہیں کہندے سن میرے باغ دے مالکا میں اج تک تیرا پھل چکھیا نہیں پھل مٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے باغ دے مالک دیاں اکھاں ڈول پئیاں ایڈا ایماندار مزدور اج کیمرے لگے نے ہیرا پھیریاں کرنا ہے ہیلمٹ پا کے ہیرا پھیریاں کرنا ہے ماسک لا کے ہیرا پھیریاں کرنا ہے چھپ کے ہیرا پھیریاں کرنا ہے میرا آواز بدل کے ہیرا پھیریاں کرنا ہے موبائل تے لوکاں کو پاس ورڈ مانگ کے ہیرا پھیریاں کرنا ہے موبائل تے مختلف طریقے استعمال کر کے لوگانا فراڈ کرنا ہے میرا اصلی سونا لے کے جیلی دے دینا ہے 24 کیرٹ دا کہہ کے 18 کیرٹ دا دے دینا ہے اللہ اکبر اللہ حضرت مبارک دے مالک دیاں اکھاں ڈول پئیاں میرا اپنی مروداں دی ٹوکری ویکھنا تیرے کول او محفوظ نہیں گی مالک دی کوئی شے محفوظ نہیں اج دا مالک مزدور نو بہا کے چلے جائیں 6 مہینے بعد مالک منشی ہوئے گا منشی مالک ہوئے گا جڑے کاروبار تے کسی نو بٹھا دئیے اگلے نو وڈی ٹکی جا رہے ہیں کھانا خراب کری جا رہے ہیں مبارک دیاں اکھاں ڈھل دیاں پئیاں کہندے سن میرے باغ دیاں مالکا میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں پھل مٹھا کیڑا تے کھٹا کیڑا جنوں آخرت دی فکر ہوئے جنوں قبر سامنے نظر آندی ہوئے قبر کہندی ہے کلیاں آنا ہی اندھیرے بڑے نے سپ بڑے نے ٹھویں بڑے نے سارے خرچے جہانیاں چو لے کے آنے نے تیرے پیاریاں نے تیرے نال قبر چ نہیں آنا تیری ماں نے نہیں آنا تیرے باپ نے نہیں آنا تیری بیوی نے نہیں آنا تیرے بچیاں نے نہیں آنا اوتھے واجند اپنی ہے ہائے ہائے قبر بڑی مشکل کاٹی دانا ہے اللہ اکبر اللہ بڑے وڈے جملے نے میریاں پہنا بھی سن ویاڑی تو میری امائی پائی عثمان دی نانی اللہ عمر چ برکت پائے جننے دوست احباب سرائے سلطان تو میرے دوست ارسلان امین صاحب آئے اور جننے دوست احباب سن دے پائے اکھاں چو آنسو نے ہر بندے نو اپنی ایمانداری نظر آ رہی ہے کہ میں کنا کوئی ایماندار ہوں میرے اندر اللہ دا خوف کنا ہاں ہاں بڑے وڈے جملے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخراو بابا فرید آندے نے ویکھ فریدا مٹی کھلی مٹی اتے مٹی ڈلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے موبائل نہ چلاؤ گفتگو سنو دھیان نہ جمعہ پڑھو چھڈو پترو موبائل جے چھپاؤ کنا پیارا جمعہ ہو رہا تسی موبائلاں چ لگے لوگاں دا ایمان تازہ ہو رہا تسی موبائلاں چ کھبے جے شیطان پونا کرن دے جی چھوڑو جیب چ پاؤ کتنا ایمان والا میرے جتنے چانے جمعے چ بالکل ثابتہ تنکا بھی توڑنا جائز نہیں تسی ہتھاں جو موبائل پڑے نے دھیان رکھو دائیں بائیں بھی ویکھنا نہیں بڑا قیمتی جملہ ہے اج دا جمعہ پلے بن کے جانا مینوں یقین ہے جڑے جمعہ دھیان نہ سن گے بڑے دل دی دنیا صاف کر کے جان گے اللہ رحمت کر دوے گا سہاگا رحمت دا پھیر دوے گا میں تے سیاں لا رہے ہیں روٹا ویٹر پھیر رہے ہیں ڈسکاں پھیر رہے ہیں سیاں لا رہے ہیں
میں تیرے ایمان دی کھیتی بنا رہا ہوں. اب دنیا مزرعۃ الآخرہ دنیا آخرت دی کھیتی ہے. جو بیجے گا کٹنا ہی, ہنگ بیجنا ہی, ہنگ کٹنا ہی, جوین بیجنی جوین کٹنی ہے. جنہیں کنک لانی انہیں کنکی وڈنی ہے, جنہیں مونجی لانی انہیں مونجی وڈنی ہے. جو بیجے گا کٹنا ہی پینا ہے, جو بیجے گا کٹنا ہی پینا ہے, جو بیجے گا کٹنا پینا ہے. حضرت مبارک دیاں اکھاں ڈل پئیاں نے. باغ دا مالک گھر چلے گیا, کہندا کرما والی ہے میں بیٹی دا رشتہ لب لیا ہے, میں بیٹی دا رشتہ لب لیا ہے. کہندی اللہ والیا کتھے لبیا ہے, کڈا کو امیر ہے. کہندا میں اپنے باغ دے نوکر نال اپنی بیٹی دا نکاح کرن لگا ہے, باغ دے مالی نال اپنی دھی دا نکاح کرن لگا ہے. اج کل دی بیوی ہوندی کہندی وے مر جائیں, وے تینوں کلری سپ لڑے, وے تینوں سنگ چوڑ سپ لڑے, وے تو وجے کسے ٹرک ویچے, وے تو ستا ہی سو جائیں, وے میریاں تیاں نوکراں واسطے رہ گیا ہے. 2026 ماڈل عورت ہوندی کہندی تو ہوویں کون, میریاں جمیاں دے نکاح نوکراں نہ پڑھاؤن والا, مینوں طلاق دے میں ویاہ لانگی اپنیاں جمیاں, ویاہ لانگی اپنی تیاں. تو ایڈا رویں خیر خان بیوی بڑی نیک سی, آندی ہے وے میرے سر دے آسائیاں میں بھی راضی ہیں. جمن والیوں نے کدی تیاں دا برا نہیں تکیا. کہندی جویں تو راضی ہوئے میں راضی, تے نال لگ تھی بیٹھی ہے. تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں, ساڈا کیڑا زور بابلا, جدو چڑھن تیاں نو جوانیاں, ماں پے دیندے تور بابلا, نیوی پا کے اوتھے تر جاندیاں, جتھے دیندے تور بابلا. او نلیک پترو, او بشرمو, او احسان فراموشو, او ماپیاں نو اکھاں کڈن والیو, آویغ تیاں پہنا وال ویکھیا کر. باپ گریب نال تورے تر جاندیاں نے, باپ میر نہ تورے تر جاندیاں نے, باپ پڑھ نہ تورے تر جاندیاں نے, باپ پڑھے نہ تورے تر جاندیاں نے, باپ کلی چ تورے تر جاندیاں نے, باپ کوٹھی چ تورے تر جاندیاں نے, باپ 200 میل دور کلے تر جاندیاں نے, باپ 100 میل دور کلے تر جاندیاں نے. ایک کڑیاں شرما والیاں نے, جتھے باپ ڈولے پا دوے اوتھے ساری عمر نگاہ دیندیاں نے. آ ویکھنا جملہ بڑا ایمان والا ہے. اللہ اکبر اللہ. میریاں بہناں وی سن, اج دے جمعے نو دل چ لے جاؤ, بڑے وڈے جملے نے. اللہ اکبر اللہ. میریاں بہناں دھیان نہ سن, میرے ویر بھی دھیان نہ سن. جتنیاں اکھاں رو رہیاں نے, ایک ایسیاں تیاں شرما والیاں نہ باپ نو کدی تھپڑ مار دیاں, نہ گال کر دیاں, نہ اکھ چپ دیاں, نہ اچا بول دیاں, باپ دے سائے تو بھی ڈر دیاں. اور نلیک پترو, ماپیاں تے ہاتھ چک دے جے, ماں باپ اگے ڈیڑھ گٹ زبان چلاؤں دے. مینوں ہون سمجھ لگی ہے ماپے دکھی ہوندے اولاداں دے بولاں نالے. ماپیاں نو دنیا نہیں مار سکدی, اولاداں دے بول مار دیندے نے. ماپے نہیں مردے دنیا دے دکھاں نال, اولاداں دے دکھ مار دیندے نے, اولاداں دے بول مار دیندے نے. اج کنے وچ بیٹھے نے جنہاں نو پترا انج دیاں گلاں کیتیاں ہوندیاں نے, ماپے مر جاندے نے. ڈی ایس پی صاحب نو پوچھنا, کئی پرے چنج دے نلیک پتر ہوندے, ماں باپ نو تھپڑ مار دے, گالاں کٹ دے, پرچے کرا دیندے نے, ماپیاں دے دروازیاں تے آنا جانا بند کر دیندے. اے لفظ بڑا وڈا ہے, سنن والا جملہ ہے, بڑے ایمان والے جملے کہن لگ گئے. کہندی کرما والے جویں تو راضی اویں میں راضی. عورت مرد دا لباس ہے, مرد عورت دا لباس ہے, میاں بیوی دا لباس ہے, بیوی میاں دا لباس ہے. ہاں ہاں ویرا سن لاؤ, اج دی ہوندی کہندی ہے میں ایتھے نہیں کرنا, خامد آکھنا میں اوتھے نہیں کرنا جتھے تو کہنی ہے, اسی پھر وکھرا ہی کران گے, ہور کتے کران گے, نہ تیری مننی نہ میری مننی ہے. میں کئیاں گھراں چ میاں بیوی دی ضد وچ تیاں برباد ہوندیاں ویکھیاں نے.
میاں بیوی دی زد وچ بچے برباد ہوندے ویکھے نے خاندان برباد ہوندے ویکھے دھیاں دے رشتیاں چ زد نہ کریا کرو پتراں دے رشتیاں چ زد نہ کریا کرو مشورہ کر لیا کرو اللہ اپنے نبیاں نو کہہ رہا ہے اپنے ساتھیاں نال مشورہ کر لو ویرا ممی تو ہی آنا ہے مشورہ کریا کرو بڑے وڈے جملے نے میاں بیوی ایک دوجے تو بغیر نہیں چل سکدے میں جملہ کواں گا پلے بننا میں لفظ بڑا ایمان والا ہے اہل جہانیاں گل سنن والی جے بیوی کہندی جویں تو راضی ہوے میں راضی انہیں ویرا برات سد لئی وچ لڑائی کوئی نہیں میاں نے نکاح پڑھان بیٹھے نے جانجی بیٹھے نے بڑے بڑے رئیس بڑے بڑے بادشاہ بڑے بڑے سیندے بندے جنج چ بیٹھے وچ لڑائی کوئی نہیں اے میل بھی ہے اے برات بھی ہے لاڑا کوئی نہیں میاں نہیں بیٹھے نے کہندے نے باغ دے مالکاں لیاؤ کدے نال دھی دا نکاح پڑھانا ہے کہ باغ دے مالک دی اکھاں ڈل پیاں کہندے میرے باغ دے نوکر نو لیاؤ میں مالی نال اپنی دھی دا نکاح کرنا چاہنا ہے رمبی ہاتھ نے کپڑے میلے نے رمبی ہاتھ کپڑے میلے نے بڑے جملے ایمان والے نے آپ اس طرح بیٹھے نا ذرا ہوا آنے دیں بڑے جملے ایمان والے نے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے جے برات کوئی نہیں دولہ آ رہا ہے سٹیج تے آیا ہے کہنے نے جناب جی نکاح میں اپنی بیٹی نال تیرا کرنا ہے آسمان وال دھیان کیتا ہوں مالکا کتھے باغ دا مالک کتھے میرے جا نوکر میری تینی اوقات نہیں گی آسمان تو آواز آئی 7 سال باغ دی راکھی کی تھی پھل لگ دے بھی ویکھے پھل پک دے بھی ویکھے پھل وک دے بھی ویکھے پھل ڈگ دے بھی ویکھے میری وجہ تو پھل نہیں چکھیا مالک ویکھ دا پیا ہے انہوں علیم بذات الصدور او سینیاں دے اندر چھپے پیت بھی جاندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون بے نیاز دا قرآن یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اے دنیا دے مسلمانوں ذرا سنیے دھیان نال نبیاں دے سردار نو منن والے ہو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والے ہو کہندا عرشاں والیاں کتھے میں نوکر تے کتھے مالک آسمان تو آواز آئی میرے تو ڈر کے اے باغ دے پھل نو چکھیا نہیں تینوں میریاں فکراں مینوں تیریاں فکراں نہیں اللہ اکبر 7 سال لاکھ روپیہ بھی سال دا پاسے کردہ 7 لاکھ روپیہ بننا سی 1284 مہینے چوں 7 لاکھ نفع کما سکدا سی سنیے 7 سال باغ وچوں نفع کما کے میرا ہیرا پھیری دا مال 7 لاکھ جمع کر سکدا سی پر اللہ دی قدرت ہے انہیں پھل چکھ کے بھی نہیں ویکھیا اللہ نے باغ دا حصے دار بھی بنا دیتا ہے اس گھر دا جوائی بھی بنا دیتا ہے ایمانداری انسان نو اتنی شان لے کے دین دی آج کران دے کار ٹبران دے ٹبر بے ایمان بچہ جو مرضی لے کے آئے پوچھیا نہیں کدی جتوں مرضی مال لے کے آوے کسی نے پوچھیا ہی نہیں یہ بچہ مال کتھوں لے کے آیا ہے یہ پیسے کتھوں لے کے آیا ہے میری تنخواہ تے 50,000 ہے میرے بیٹے کو لاکھ دا موبائل کتے میری تنخواہ تے 10,000 ہے میری بیٹی کو 7 لاکھ دا موبائل آئی فون 70 پرو میکس ماڈل کتھوں آئے ہاں سنیے ذرا دھیان نال تمہیں کدی فکر کیتا ہے میری تنخواہ تے 50,000 ہے
وے میرے گھر چ رو گوشت کتھوں پکدا وے میرے امیراں دنیا دیاں عیشاں لب جان گیاں قبر دا سکھ نہیں لبے گا ہیرا پھیریاں کرے گا دنیا دا مال لب جائے گا حشر دا سکھ نہیں لبے گا قبر دا سکھ نہیں لبے گا اج کنے دوست احباب بیٹھے جے بڑے ایمان والے جملے نے حضرت مبارک رحمت اللہ علیہ سن لو اللہ پاک دی قدرت ہے کیسا ایمان ہے ایمان تازہ بیٹا بیٹھ جے کوئی بندہ پیسے لے کے نہ آئے میرے پاس بیٹھ جو نیچے بیٹھ جو اللہ اکبر اللہ ایمان تازہ وے اللہ راضی ہوئے صرف جمعہ سنیا کرو بیٹھ کے تے آنر پیسہ کوئی شے نہیں اللہ نے جو قسمت چ لکھے آئی وہ تے گھڑی جے بیٹھے ہمیں منو اللہ نے دے دینا ہے جنہیں میرے چند بیٹھے جے سنن والا جملہ ہے ایمان تازہ وے اللہ راضی ہوئے نبیان دے سردار نو منن والے بیٹھے جے ایمان تازہ وے اللہ راضی ہوئے اللہ اکبر اللہ پاک نے نہ تیلا لگن دیتا نہ روپیہ لگن دیتا وقت دے ایک رئیس دی بیٹی نہ نکاح پڑھوا دیتا میرا بڑے کردہ جوائی بن گیا نا باغ دا مالک دا حصے دار بن گیا باغ دا مالک بن گیا نوکر بن کے آیا ایمانداری نے باغ دا مالک بنا دیتا ملازم بن کے آیا باغ دا مالک بن گیا عرض کرنا چاہ رہے احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والا ایماندار بن جاؤ اللہ والے ہو ایماندار بن جاؤ ایماندار میرے نبی فرماندے نے التاجر الصدوق الامین تحت ظل العرش ایماندار تاجر اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا ایماندار بن جاؤ اللہ دے عرش دے سائے مل جان گے ایماندار بن جاؤ جنت لب جائے گے حضرت مبارک رحمت اللہ علیہ اللہ پاک نے بیٹا عطا فرما دیتا بیٹا جوان ہویا لکھاں حدیثاں دا حافظ بن گیا ایدا نام عبداللہ رکھیا عبداللہ بن مبارک جیسے ہستی مبارک ویرا سنو کون ہے اے لکھاں حدیثاں دا پزے عرض کردہ پیاویں سنگیڑا صاحب نمبردار جملہ بڑا ایمان والا ہے ملتان توان والے ہو جلال آباد توان والے ہو دنیا پر توان والے ہو ٹپا سلطان پر توان والے ہو جتنے دوست باپ بیٹھے ایک ایک جملے تے غور کرو انہوں اللہ پاک نے بیٹا عطا کر دیتا ہے لکھاں حدیثاں دا پز بیٹا ہے ایک دن یہودی دے گردے نال گوانڈی ہے یہودی نو اللہ بھی پیسیاں دی لوڑ پہ گئی یہودی مکان ویچنا لاتا لوڑاں پہ جاندیاں نے انہیں مکان ویچنا لا دیتا ہزار دا منان نے اناب لوکاں 2000 دینار لایا حضرت مبارک رحمت اللہ علیہ دے بیٹے عبداللہ بن مبارک ایک کہنے آندے نے یہودیاں مکان نہ ویچی کہندے اللہ والے کیوں نہ ویچاں منو لوڑ پہ گئی ہے کہندہ کنے دا ویچ دائیں کہندہ میرا مکان 4000 دینار دائے پر میرے اپنے جڑے نے میری مجبوری تو پیدا اٹھا رہے 2000 دینار دی قیمت لا رہے نے جانیاں چوی آج دے مسلمان نے اپنے مسلمان پر آوان دیاں مجبوریاں تو پیدا ٹھان دینے مکان 10 لاکھ دا ہوں دائے قیمت 5 لاکھ لاؤں دینے کلا کروڑ دا ہوں دائے قیمت 50 لاکھ لاؤں دینے جنہوں رستہ نہ ہوئے وہ دا 5 لاکھ بھی مول نہیں پاؤں دے انہوں رستہ کوئی نہیں اوہ مسلمانہ تو کس رہاں مسلمان ہے تو مسلمان نو رستہ نہیں دے سکدا اپنی زمین نال ملا کے زمین نہیں وکا سکدا میرے نبی دا دور ہے قرآن اندہ والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ قرآن اندہ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم اللہ کریم دا قرآن اندائی مدینے چے میرے نبی نے فرمایا او انصاریو مہاجر آئے میں اپنے پرا بن جاؤ انہاں جی مسلمان بن جاؤ خل مسلم اخل مسلم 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 دا بھائی بن جاؤ انما المؤمنون اخوہ مومن مومن دا بھائی بن جے مواخات مدینہ قائم کر دو جدے 3 مکان جدے 2 مکان ایک مہاجر پرانو مکان دیتا ہو جدی ایک دکان ادھی دکان
دکان چ کند مار کے اپنے مسلمان مہاجر پرانوں کند مار کے دکان دے دیتی ہائے ہائے میں صدقے جاواں جدے کول 2 بیویاں نے ایک نو طلاق دیتی اپنے مہاجر پرانوں کیا نکاح کر لائے دینا اور بیویاں بھی کوئی وانڈا ہے بیویاں بھی کوئی وانڈا ہے بیویاں بھی کوئی وانڈا ہے طلاق دے کے اپنے مسلمان پرا مہاجر دے نکاح وچ دیتے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تار کے قرآن ہو کر وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تار کے اسلام ہو کر انہیں اسلام اپنایا عزت مل گئے اسلام اپنایا شہرت مل گئی اسلام اپنایا لوکاں دے نام نال دی گلی چ مٹ جاندے نے محمد نو نہ منیا اج جہانیاں چ نام گونجدا پیا ہے 1400 سال گزر گئے ان کے نام یہاں گونج رہے سٹی میرج ہال میں آج میں پوچھتا ہوں انہاں بیویاں ونڈ لیاں تو مسلمان دے کلے نو راہ نہیں تو انہوں آنا تینوں تے راہ کوئی نہیں لگدا تو ٹریکٹر ننگا کے وکھاؤ تو ٹرالی ننگا کے وکھاؤ قلعہ ویچ کے وکھاویں ہائے ہائے ذرا بنا بھی وضع میں تم نصارہ تمدن میں تم حنود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود ناصر مدنی اصلاح معاشرہ پہ روز باتیں کرتا ہے اور سنیے ناصر مدنی روز اصلاح معاشرہ پہ بات کرتا ہے تاکہ مسلمان سدھے ہو جن آج میں جھنجھوڑ جاواں گا کسی کس طرح دے مسلمان آؤں سنیے ذرا دھیان دینا اللہ اکبر یہودی دا نہ بیالا بڑا وڈا جملہ ہے یہودی دا مکان ہے عبداللہ بن مبارک کہنے لگے اللہ اکبر اللہ اوے اللہ والیا مکان نہ ویچی شام تک میرا انتظار کری میرا گھوانڈی بڑا چنگا ہے انہیں شام نو 2000 دینار لے آؤ تے عبداللہ بن مبارک یہودی دے گھر چلے گئے آج مسلمان دی مسجد نو تارداری دے کے راضی نہیں میٹر کٹیا جاوے تار لوان واسطے تیار نہیں سپیکر سڑ جے سپیکر دین واسطے تیار نہیں صفاں تھوڑ جن صفاں دین واسطے تیار نہیں آج مسلمان مسجداں چ مسلمان دوسری پارٹی جلسہ نہیں کرا سکتی آج مسلمان مسجداں چ انتظامیہ دے قبضے نے 6 بندے نے وہ بدماشی کر دے نے مسجداں وچ کمیٹی دے نام تے مسجد نو ہائی جیک کر دے ہن مسجداں اللہ دیاں نہیں رہیاں مسجداں بندیاں دیاں ہو گیاں نے اللہ دا کار ہوندا ہے جدے تے سارے مسلماناں دا حق ہوئے اج ہر مسجد اپنے اپنے گروہ دیئے اپنے اپنے بندیاں دیئے مسجداں چ نمازیاں دے خلاف نے اور کی تیریاں میریاں مسجداں نے تو مسجداں چ دین اسلام سنان دی اجازت نہیں دیندا آ میرے محمد دے منن والیاں نے دین اسلام والےاں واسطے اپنی دکان ونڈ لئی اپنا مکان ونڈ لیا ہاں ہاں اپنیاں بیویاں طلاق دے کے مہاجر پرا دے نکاح چے دے دیتے آج جہانیاں میں اپنا ایمان بناؤ اللہ بیٹا بیٹھ جو بچوں تسی نیچے بیٹھ جو کیوں تسی ان چل دے پھر دے جائے کوئی نہیں بارش ہو رہی ہے تے بیٹھ جائیں اندر کڑی بارش ہو رہی ہے بیٹھ جو نیچے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے جمعہ سنو تیان نال بیٹھ کے گفتگو کتنی پیاری ہو رہی ہے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے عبداللہ بن مبارک کو دے کر گئے 2000 دینار لے آؤ آج تیرے سکے پرادہ میٹر کٹیا جائے تینوں کوئی خبر نہیں تیرے پرادیاں تیاں جوان تینوں کوئی خبر نہیں تیرے پرادے بچے جوان تینوں کوئی خبر نہیں تیرے پرادی چھت ڈگے تینوں کوئی خبر نہیں تیرے پرادے کارچے چاندی چھت چوے بارش نل تینوں کوئی خبر نہیں گئی اللہ اکبر اللہ حضرت مبارک رحمت اللہ علیہ انہاں دے بیٹے عبداللہ بن مبارک یہودی دے گھر گئے نہیں کہندے یہودی آؤ شام تک میرا انتظار کری 2000 دینار لے آؤ یہودی دی جولی وچ لد دیتا یہودی کہن لگا خیر مسلمانہ انہیں پیسے لے کے آیا میں مکان وچ نہیں مول لین آیا کہندا مول نہیں لین آیا تو گوانڈی بڑا چنگا ہے میں 2000 دینار لے کے آیا تو گوانڈی بڑا چنگا ہے
میں 2000 دینار لے کے آیا ہوں لیری جھولی چ لد دیتے نے جدوں ہون گے دے دیویں میرا مکان نہ ویچی اے تو میرا چنگا گوانی ہے تینوں لوکی گھاٹا پا رہے نے تینوں لوڑ 2000 دینار دیے میرے کو لے کے اپنا کام سوار لاؤ جدوں ہون گے دے دیویں یہودی 2000 دینار لے آؤ مسلمان دی جھولی چ لد دیتا عبداللہ بن مبارک دیاں آنکھاں ڈول پئیاں کہندے یہودیا میرا 2000 دینار کیا واپس پیا کرنا ہے کہندا گل اے نہیں مذہب اپنی جگہ تے آ میں تینوں صرف دیتے نے جدہ ہون گے دے دیوی یہودی 2000 دینار مسلمان دی جولی عبداللہ بن مبارک دی جولی چلد دیتا کہن لگا اللہ والے آؤ کل 2000 دینار دی نہیں پہلے اس نبی دا کلمہ پڑھا جنہیں تینوں اخلاق سکھایا وجو جنہیں تینوں اخلاق سکھایا ہے آج مسلمان دا دشمن ہے آج مسلمان نو سلیل کردا ہے آج مسلمان دے بربادی دا دی چرچا ویکھ کے خوش ہوندا ہے مسلمان اجڑے تے ویکھ کے خوش ہوندا ہے دشمن مرے تے خوشی نہ کریے سجنا وی سور جانا ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کدی خوشی نہ کرو بھرا دا مکان بھی کہ خوشی نہ کریا کرو بھرا دی دکان بھی کہ خوشی نہ کریا کرو بلکہ آنسو بہایا کرو کہ مالک میں نے جو گودا تو میں بھرا دی دکان نہ بکن دو ندامت دے آنسو بہا دیا کرو کہ مالک میرے کو لینی گھیش نہیں سی میرے بھرا دا مکان بھی کہ پر تو توڑیاں مارنا پرانو طلاق ہوئے تو توڑیاں مارنا وہ دی تیو جڑے توڑیاں مارنا ہے ہائے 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 دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی کر کے چراغ سے ان پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں آج مسلمان اگر اللہ کی قسم سارے علماء اسی طرح جمعہ پڑھایا کریں ہر جمعے کسی نہ کسی کا ایمان درست ہو جائے ہر جمعے کسی کا ایمان درست ہو جائے ڈی ایس پی صاحب ہر مسجد سے ایسی آواز اٹھے کہ لوگ اپنے آپ کو جھنجھوڑ کے جائیں کہ یار ہم ہیں کیا تھے بن کیا گئے ہم مسلمان ہیں بڑے وڈے جملے نے تو جیوں دے آندے دکھ ونڈیاں کر پچھو نہیں ہسنا تصویرانے تو جیوں دے آندے اگے رکھیاں کر پچھو نہیں رجنا تصویرانے یہودی کہندہ ہے اللہ والے آؤ کلمہ پڑھاتے مسلمان کر رہے مل کے پڑھنا ایک نہیں ان پر قربان اقرا پورا میرا جال گونجے مدینے چلیے اتھے نہ رہیے ایک میں نہیں ان پر قربان ہے قربان زمانہ ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے حسنین کا نانا ہے وہ زہرا کا بابا پڑھو یار وہ زہرا کا بابا ہے حسنین کا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے محبوب یگانا ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا یہودی میں سوال کرنا چاہنا ہے باپ
نیک اللہ نے باغ دا مالک بناتا پتر اللہ نے ایسا نیک دیتا کہ رحم دل بھی ہے سخی بھی ہے ہاں ہاں ول تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ بیاں جیڑا کم ماواں کردیاں اوہ کردیاں تیاں ماں پر تھی پتا پر کوڑا بہتانی تے تھوڑا تھوڑا ایتھے کلو سیل لین چلے جو نا بازار چوں آ ریڑھی والے کولوں تے دو تین داگی پا کے نا داگی تے منڈے نو آکھے گا سنا میں گاہک دیاں اکھاں اکٹھا پایا کہ تینوں پتہ ہی نہیں لگدا تینوں پتہ ہی نہیں کیویں کسے نوں ٹھگنا ہے تو منڈا آندا استاد جی میں جے چھوٹا بے ایمان ہے تسی میرے مہان بے ایمان جدوں تہاڈی عمر چ آیا نا میں تہاڈا بھی پیو نکلا اے کچھ دیکھ لو تسی جو کچھ ہو کلو سیل لے لو وچ دو داگی پائے ہون اچھا تسی جیڑے ریڑھی والے نوں آکھو گے نا میں مرضی دے پاؤنے نے انہیں کہنا میں نہیں دینے اور انجی ہے نا 101 صحت مان گوان والیاں دی کی قیمت ہوئے گی ایتھے ہونے مروداں دی ٹوکری لائے ہو اتلی تے چہور تھڑی چور تے تھڑی چ تے آخری چ بالکل ہی ہور دیکھ لو آ ہونے 1 لاکھ روپیہ نام دینا ہے مینوں تسی لے چلو منڈی تے پیٹی میں اپنی مرضی نال پھڑاں گا تے میں اعلان کراں گا بھی لوکو ناصر مدنی جانیاں آیا ہے تے 1 لاکھ روپیہ نام دیندا ہے ایس پیٹی نو کھولاں گے جو اتلی تے چ مال ہے اوہو جا تھڑی تے تک آئے میں لاکھ روپیہ نام دینا آنا ہے حضرات اپنا ایمان بنائیں آج جہانیہ میں اپنا ایمان بناؤ نبیاں دے سردار دے پیچھے لگ جاؤ میرے نبی کریم نو ماننے والوں محمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والوں ایسا ایمان مصطفیٰ داوے آویک میرے نبی دی مسجد ہے آپ فرماندے نے میرے صحابہ مسجد نبی جنم ڈی ایس پی صاحب فرما رہے سی کہ نماز قائم کرو ہاں ہاں قرآن آندہ ہے پھر جنیاں دیتے لوگوں نماز قائم کرو ہاں ہاں نماز کیے قرآن آندہ قیم الصلاۃ وآتوا الزکاۃ لوگوں نماز قائم کرو زکات ادا کرو قرآن کے اندر پیا وے سنیے نماز پڑھو سنیے دنیا دیان دے لوگوں قرآن کے اندر نماز قائم کرو آج بڑے بڑے جملے کہنے نہیں کہانیاں دے لوگوں سمجھانا میرے نبی فرماندے نے عثمان نمازی بھادے جا رہے نے مسجد گھٹ دی جا رہی ہے ان مسیتاں بھادیاں جا رہی ہیں نمازی گھٹ دے جا رہے ہیں جڑے نمازی ہے نے وہ بھی اللہ ماشاءاللہ کوئی ایمان تے کوئی پکا نظر آندا ہے انہوں نے برائی روک دینے گے نماز بے حیائی تو روک دیئے ہر بندیاں چ ویرا ایمان حیا کتوں اج جہانیاں چ کہ جملہ کواں پلے بن لو ایمان تازہ وے اللہ راضی ہوئے 1 گھنٹہ ہی میں جمعہ پڑھانا ہے اور میں چاہنا ہے یہ 10-15 منٹ اپنے دل وچ لے جاؤ ایک جملہ ایمان والا ہے آپ فرماندے نے عثمان مسجد دے نمازی ود گئے نے نماز واسطے جگہ کر دی جا رہی ہے آپ فرماندے نے مسجد دے نال 2 یتیماں دا گھر ہے وہ یتیماں نے سنیا میرے نبی نو مسجد دے واسطے لوڑ ہے جگہ دی یتیم دوڑ دے آ رہے نے آن کے پاک نبی دی بارگاہ یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ تاڑے قدماں تو ماں باپ قربان ہوئے سونیا ساڑی جگہ مسجد واسطے لے لو اسی پیسے نہیں لینے یتیم نکے نے پر ابھی رات دل دے بڑے وڈے سخی نے اچھی کہو سبحان اللہ ہاں ہاں مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کل مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے عرض کرنا چاہ رہے ہیں میرے بھائی اسرائیل سلطان والے ارسلان بھائی اور جنہیں دوست احباب بڑا وڈا جملہ کہن لگا میں یتیم ضرور نے غریب ضرور نے پر دل دے بڑے وڈے سخی نے آندے سونیاں ساڑی زمین مسجد نبی واسطے لے لو جیڑی مسجد تیرے پیغمبر دی
جنہیں مسجد نبی نہ پیار کرنے والے اچھی سبحان اللہ کہو یا اللہ جڑا تیرے نبی وادی مسجد واسطے سبحان اللہ علی واج نہ چکے شام دی نماز تو پہلے انہوں چک ماشاءاللہ ماشاءاللہ اٹھی کرو جلدی جلدی میرے چان جنہیں نے نا میں ویکھنا اللہ تاڑی عمر چ برکت پائے صحت والی زندگی دے وے میرے دوست ڈاکٹر مختار صاحب سٹی ہومیاں والے اور بھائی آسم مغل صاحب رحمت ولاد والے بڑے محبت نہ آئے نے اللہ عمر چ برکت پائے جنہیں میرے چانن لفظ سننے والا ہے یتیم نے تے غریب نے پر غریب دا دل بڑا وڈا ہوندا ہے بولو غریب دا دل میں اتنے نا حاجی تارمان صاحب دے ڈیرے تو اتریا ایک بندے نے 100 روپیہ میں پڑھایا کنا تے میں پھڑ کے جیب چ پا لیا ہن ان دا 100 کروڑ ورگا ہے ایتھے بندے اٹھ کے مینوں پیسے دے رہے سی تے میں ڈک دیتا بھی جمعہ پڑھو جڑے میری قسمت چوں تے ملنے ہی نے تے میں صرف ایک تانوں تاں ڈکیا سی کہ تسی جمعہ دھیان نہ سنو تہاڈا ایمان بنے پیسے تے اوندے جاندے رہندے میں تیری گل سمجھاونی اینی گرمی چ تسی اج پھر حبس سے جمعہ اندر رکھ لیا تنوں اوتھے باہر رکھ لینا چاہیے میری کرسی باہر ڈال لیں دے بڑے وڈے جملے نے اللہ لوکی مینوں اگے ہی لاہور کہن لگ پے نے پتہ نہیں جانیاں والے تانوں مول لے لیا تے میں کہا یار انہاں مول ہی لے لیا ہے جڑے بندے مرے نوں چک کے لے جان انہوں مول ہی لے لیندے نے میں تے قسمیں تانوں اپنا دل دے چکے ہیں میرے یار عبد المجید ڈی ایس پی مینوں کہے نا سارا دن تھانے میرے نہ بیٹھا رہے میں سارے جلسے چھڑ کے اتھے بیٹھا رہا سبحان اللہ قاری سلمان کہے نا جانیاں بیٹھے رہو میں اتھے بیٹھا رہا پیار ہے نا مینوں تہاڈے پیار ہو گیا جانیاں جنہیں چر میری زندگی ہے نا تسی کہنا مولوی جی ساڈی مسجد بن گئی ہے ہن تسی جاؤ میں نہیں جانا تے قاری سلمان جدوں مسجد بن جانی نا انہیں آکھنا نا بھی تسی جاؤ تو میں ڈی ایس پی صاحب نو درخواست دے کے آکھنا آج جنی مسجد میں بنائیے ہن قبضہ سلمان کری پھردا ہے میرا یار اللہ عمر چ برکت پائے کہو آمین یہ مسجد انشاءاللہ بن جانی میں سال کو انشاءاللہ ہر مہینے ایک جمعہ پڑھائی جانا ہے مسجد دنوں دن اللہ نے ترقی چ لئی آنی مسجد بن جانی ہے انشاءاللہ کہو انشاءاللہ انشاءاللہ مسجد چھوٹی ہوگی نبی پاک دی تے ہن میں شعر پڑھنا نا میں ویکھنا اتھے حضور دے نال پیار کرنا لیکن جیڑی مسجد تیرے پیغمبر دے اے نکر نہیں بولی سارے پڑھو جیڑی مسجد تیرے پیغمبر دے خدیری سے کی طاقت امبر دے جدو کنداں دسن مدینے دیاں ہیماں ٹھار دیاں ساریاں سینے دیاں پھول چٹھے تمہیں دوست آئے نے میں ویکھ رہا دوروں دوروں دوست جمعہ پڑھنا ہوں دینے اللہ میری تی دی عمر چلا برکت پائے تیئے میں تیوں کو پیسے نہیں لیں دو نا ماشاء اللہ برکت دے اللہ تینوں اینا دوے جنہ سمندران جو پانی تیرے نصیب اچھے کرے بس ہے آنکھ نہیں صحیح دبی دعا کرو اللہ اس میری تی دی آنکھ ٹھیک کر دے آنکھ بمار ہے اللہ سونے ہیں چب پج ماشاء اللہ پاک ادھر آ میرے کو بھی لے جا کاری اتھے دویں یارے نو بچی نو 100 روپیہ لے جا پوتا ادھر آ لے جا اللہ اکبر اللہ اس بچی دی عمر چ برکت پائے اور بیمارے اللہ صحت والی زندگی دے وے اللہ شفائے کاملہ عطا فرما دے میرے نبی دے یاراں دے نے سونیاں مسجد لی جگہ لے دینے حضرت عثمان غنی آئے رجسٹری ہاتھ چ پھڑی ہے یتیم بچیاں کو جگہ خرید لی میرے نبی کو لان کے کہندے نے سونیاں آپ زمین دی رجسٹری لے لو تے جنت دی رجسٹری مینوں دے دو میرے نبی فرماندے نے عثمان جڑا اللہ دا کار گھونسلے جنہ میں بنا دیندا ہے ہن گھونسلے چ کنے کو جگہ ہیں ایک چڑیا دا گھونسلا لا لو ایک ککی دا آلنا لا لو ایک پیر رکھن دی بھی جگہ نہیں گی آپ فرماندے نے جڑا مسجد نو اینی بھی جگہ لے دے اینی بھی اٹ لا دے ہن بھی جنت چ محل ملے گا حضرت عثمان غنی نے میرے نبی نو مسجد نبی واسطے جگہ لے دیتی مسجد نبی وڈی ہو گئی اللہ اکبر نمازی
ودتے جا رہے مسجد بھی ود گئی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے مسجد واسطے جگہ وقف کر دیتی ہے سنیے ذرا دھیان دے نال اللہ اکبر اللہ نبی پاک اپنے ہتھاں نال مسجد دیاں اٹاں چوک کے لے کے آ رہے ہیں جننے میرے دوست بیٹھے نے تانوں بھی میں نصیحت کراں گا جتنے میرے سجن تے متر آئے نے میں سب نوں نصیحت کراں گا اپنے ہتھاں نال مسجد دا کام کریا کرو کارا چوک کے پھڑایا کرو سیمنٹ چوک کے پھڑایا کرو اٹاں چوک کے پھڑایا کرو مسجد دا کام کرنا کو عام نہیں گا سنیے میرے نبی کریم دی مسجد ہے اللہ اکبر اللہ آپ فرماندے نے کالے جے رنگ دی بی بی نظر نہیں آندی میں دے سونیاں او بی بی تے اللہ نو پیاری ہو گئی مسجد دا جھاڑو دیندی سی اساں سوچیا مدینے والے نو کی بیدار کرنا ہے رات فوت ہوئی رات ہی دفن کر دیتی جنازہ پڑھا کے تیرے میرے ورگے ہوندے حضور کہندے مر گیا اللہ دا لوگ نہ ہرکنا وسو چلو کوئی گل نہیں پر صدقے جاواں مدینے دی ریاست دا حکمران ہے میرا چیف ایگزیکٹو آف اسلام ہے مدینے دی ریاست دا امام ہے مدینے دی ریاست دا حکمران ہے سنیے ذرا دھیان دے نال اللہ اکبر اللہ نبیاں دے سردار نو منن والے بیٹھے جے ہن واقعہ بڑا دلچسپ ہے میرے نبی نے فرمایا او دلونی علی قبرہا چلو مینوں دی قبر تے لے کے چلو میں محمد دعا مانگا وا کسی دی قبر تے شیخ القرآن دعا مانگ دینے کوئی کہندا میرے باپ دی قبر تے اللہ اکبر اللہ حافظ سلمان بشیر صاحب کہن گے میرے وڈیاں دی قبر تے فلاں علامہ نے دعا منگی ہے کوئی کہے گا فلاں حضرت نے دعا منگی ہے کوئی کہے گا فلاں حضرت نے دعا منگی ہے کوئی کہے گا فلاں حضرت نے دعا منگی ہے جہانیاں والیاں کوئی کہے گا فلاں علامہ صاحب نے دعا منگی ہے کوئی کہے گا میرے بابا دی قبر تے ناصر مدنی نے دعا منگی ہے اوے جہانیاں والیاں او دی قبر تے کیا کہنے جی دی قبر تے نبیاں دے سردار نے دعا منگی ہوئے گی مسجد نبوی نال پیار کرن والی بی بی نی بہنا تو ہی مسجد دا جھاڑو دیا کر مسجد دی صفائی رکھیا کر مسجد نہ پیار کریا کر جھاڑو دیا کر کدی کدی مسجد جان کے جھاڑو دیا کر صفائی کریا کر اللہ اکبر اللہ اس بی بی دی قبر تے نبیاں دے سردار نے جا کے دعا منگی ہے اللہ اس عورت نو معاف کر دے اج کنے دوست باپ بیٹھے نے میرے نبی فرماندے نے مسجد دا کٹا جنت دی توڑاں وچوں توڑے مسجد قیامت نو وی گرک نہیں ہوئے گے او جہانیاں والے ہو جہانیاں چ جنہ پیسہ جنہ مال لگا ہے اے سارا گرک ہو جائے گا جہانیاں دیاں ساریاں مسجداں مدرسے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات باقی رہن والے تیرے نیک عمل مسجداں مدرسے بیت اللہ دے پڑوس چ چلے جان گے اللہ قیامت نو انہاں نو گرک نہیں ہون دے گا تیرا سیمنٹ لگا بھی ضائع نہیں جائے گا تیری اٹ لگی بھی ضائع نہیں جائے گی ریت لگی بھی ضائع نہیں جائے گی سعودی عرب دا واقعہ ہے ایک وڈیری جی مائی ہے مسجد بندی پئی ہے ہاتھ بیلچا پھڑے آئے آندی وے مستری آ بیلچا میرا اللہ دے کر چلا لاؤ انہاں کہا بی بی مسجد بناؤن والا بادشاہ ہے انہیں کیا وے ایک اٹ بھی کسے دی نہیں لاؤنی سارا پیسہ میرا لگنا ہے مسجد ہو دے نام دے بن رہی ہے آندھی وے مستری آؤ تینو سچے بادشاہ دا واسطہ ہے میری ایک اٹ لا دے ایک بیل چالا دے انہاں کیا بی بی تو ناستہ ہی سچے بادشاہ دا پاتا ہے ہون تیرا بیل چا لگے ہی لگے انہاں بیل چا پھڑ لے آؤ قدرت مالک دی مسجد بن گئی بادشاہ نو رات خواب آیا اللہ نے جنت وچ محل کھا دیتا کہ تو میرا گھر بنایا اے تیرا گھر والی من خواب مقام ربی جنتان اے
میرے اللہ تینوں تحفہ میری تھی اللہ تیرے نصیب چنگے کرے تیاں کول میں پیسے نہیں لیندا اللہ تیری عمر چ برکت پا دے جملہ بڑا ایمان والا ہے اللہ جنے بیٹھے نے اللہ دا میرے تو ڈرن والیاں نو دو جنتائیں آخری الفاظ نے پلے بننے نے پورے جمعہ دا نچوڑے اللہ اکبر اللہ آویخ ایمان والا جملہ ہے نبیان دے سردار نو منن والے ہو اے بندے نو خواب آیا سویرے مستری مزدور کٹھے کر لے کہندے مسجد میری بنی ہے پیسہ میں لگایا ہے تساں جرت کے میں کہتے ایک بیل چال لگا ہے آخر وجہ کی ہے کوئی میں نو لگدا ہے کسے کول شے لائی ہے انہاں کہ جناب کچھ نہیں لایا انہیں دبکا مارے آؤ ایک مستری من گیا کہندہ بادشاہ گل لینجراویں جدوں اسی انہوں کہا بی بی بادشاہ نے منع کیتا ہے بادشاہ نے منع کیتا ہے انہاں کہا بی بی بادشاہ نے منع کیتا ہے کہ کسے دی ایک اٹھ نہیں لاؤنی ایک روپیہ نہیں لاؤنا ہاں ہاں اسا نہیں لا سکدے بی بی نے کہا سچے بادشاہ دا واسطہ جے تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر للہ میراث السماوات والارض اللہ پاک دا قرآن اندہ ہے اللہ زمین آسمانہ دا وارث ہے کہن لگے انہیں سچے بادشاہ دا واسطہ پایا اساں بیل چالا آتا کہن دے مائی نو لب کے لے آؤ مائی لب کے آ لے آندی آندے بی بی جنہ مال کمیں اپنے بیل چے دے بدلے پیسہ لے جاؤ مال لے جاؤ زمین لے جاؤ منہ منگی قیمت لے جاؤ مائی اللہ نے مسکرا کے کیا بادشاہ جنہیں تینو رات خواب جو وکھایا ہے انہیں رات دا منو بھی خواب جو وکھا دیتا ہے ایک بیلچے دی وجہ تو اللہ پاک نے اس مائی نو جنت مال دے دیتا اللہ برکت دے درہ پیار لے تر میں کہا نا جمعے جو پیسے لے کے آؤ بیٹھ جاؤ بڑا ایمان والا جملہ ایمان تازہ وے سنیے ذرا دھیان نال مائی نے کہا میں تے ایک بیلچہ ہی لایا سی اللہ پاک نے ایک بیلچے دی وجہ تو انہوں جنت مال دیتا حضرت تمیم داری صحابی رضی اللہ تعالیٰ کہنے نے میں مسجد دیوہ جلایا تے مولا علی پاک علیہ السلام گزرے حضرت علی شیر خدا تے کہتے ہیں اے مسجد روشن کرنے والے اللہ تیری قبر روشن فرمائے بیٹا بیٹھ جائے نیچے بیٹھ جائے پیسے لے کے ابھی نہ کہنے لگے اللہ تیری قبر روشن فرمائے اللہ تیری قبر روشن فرمائے اور ایمان نہ دسو حضرت علی دعا کرن تے اللہ قبول نہیں کرتا اللہ دا شیر ہے دماد رسول ہے حسنین دا بابا ہے دماد رسول ہے مسجد دا صرف دیا جلان والے اسی نکے نکے ہونے سا ساڑی ماں نے کہنا مسیح تیل پایا پائی ارسلان انہاں کہنا مسیح تیل پایا اسی کاری صاحب نا اینا کو تیل دکان تو لینا ڈی ایس پی صاحب وہ پیپا رکھیا ہوں ہی چھوٹا جیا کیوں تایا دیکھیا سی نا اوکے والا پیپا چھوٹا جیا او دے ویچ تیل پائی ہونا تے مولوی نے انڈول دکان تے جا کے ویچ ہونا وہ مولوی سارا تیل تیری نا مسیح بال سکتا سی وہ ہور مسجد خرچے پورے کر دینا سی یعنی تیل ویچ کے جنہیں پیسے آنے مسیح دے اور کما تلا دینے اسی اتھے جگہ تیل پاؤنا مسیح دا پیپا پر جانا ہونتے خیر بابڈا والے لے جاندے نے نا وہ بولو ہونتے بیل تارنا پہندہ ہے بابڈا والے دینے پہندہ ادو مسیح دیوے بالدے سی لالٹنا باندھی ساڈا دور میں اپنی ہتھاں نال مسیح دیوے بالے دیوے بالے نے مسجداں ہتھاں نال کھجور دیاں صفا ہوندیاں سی تے جھاڑو دینے مسجداں دے اللہ نے 1200 مسجد بنوا دیتی شروع تو میں نے شوق سی میں نا اپنے گھر دے لاگے مسجد دی گرائی کرنی تے لوکاں نوں میں کہنا ہمت مردہ مد خدا تے قطرے قطرے نہ پردا دریا ادو مستری مزدور دی میری اپنی تنخواہ 1500 روپیہ ہوندی سی جدو میں پہلی بار مسیح جمعہ پڑھاؤن لگا نا 400 روپیہ میری تنخواہ سی ادو 400 روپیہ بھی بڑی شے سی
30,000 की मझ आती सी उदों जिहड़ी 16 गड़वियाँ दुध दिंदी सी। हुण उन्नी मझ 10 12 20 लाख की मझ है ते जिहदे घर 16 गड़वियाँ मझ दुध दिंदी सी ना पूरा पिंड वेखण आउंदा सी बल्ले बई इहने मझ रखी। ते जिहदे कोल साइकिल हुंदी ना साइकिल वो पिंड दा नंबरदार हुंदा सी। तां जी DSP साहब इंज ही हैं ताया इंज ही सी। जिहदे कोल साइकिल हुंदी सी ना पिंड दा नंबरदार बल्ले बई फलाने ने साइकिल रखी। साडा मास्टर स्कूले आउंदा हुंदा सी उन्हें साइकिल ते थैले थुले बन्ने हुंदे। मुंडे बड़े नकम्मे हुंदे ने कई। मास्टर ने ना एक मुंडियां नूं कुट्टिया मुंडियां साइकिल समेत ही मास्टर नहर च सुट दिता। मुंडे बड़े बड़े अंतरे ने मुंडिया शैतान पनाह मंग जाता है उन्हें साइकिल समेत ही मास्टर नहर च रोड़ दिता। वो वधी नूं मास्टर का कद बड़ा लम्मा ही उन्हें साइकिल छड्डी ते लोकां नूं आख्या मेरी साइकिल बचाओ मैं खैर सला है। उन्हें आख्या तू साइकिल रोना ही तेनू बाहर कड्ढण दै। मेरे भाईओ गल सुनाउण दा मकसद है कि वो दौर बड़ा चंगा सी महंगाई नहीं सी हुंदी। हुण मस्तां दे निज़ाम तेल पा के नहीं चलते। हुण लोकां ने अल्लाह दा घर बनाउणा होवे लखां रुपये चाहिए। तो कारी साहब ने 3 मरले जगह 3 मरले 3.5 मरले जगह मस्जिद वास्ते नार लाई है। तो कितने दोस्त अहबाब ने अज आए ने भाईओ 12,000 का एक मसला है। नबी पाक की मस्जिद नूं जगह चाहिए सी हज़रत उस्मान कल्ले लैती। तुसी एक एक मसले की जगह के पैसे दे दो ना। कोई अद्धे मसले का 6,000 दे दे कोई 2 फुट का 3,000 रुपया दे दे यार कोई 1 फुट का सिर्फ 1,500 रुपया दे दे कोई अद्धे फुट का सिर्फ 750 रुपया दे दे। अद्धे फुट का मैनू यकीन है जिन्ना इज्तमा है अगर मस्जिद नूं अद्धा अद्धा फुट जगह लै देना तो सारे 3.5 मरले के पैसे पूरे हो सकते। उठो पहल करो को अल्लाह का बंदा आ मेरे भाई विलास वाले आए ने अल्लाह इन्हों भी